افغان رجیم پاکستان، خطے تے دنیا لئی خطرہ بن چکی۔ طالبان رجیم نے نان سٹیٹ ایکٹرز پالے ہوئے نیں۔ افغان طالبان دہشت گرداں دی سہولت کاری بند کرن، ترجمان پاک فوج دا دو ٹوک پیغام۔ 25 نومبر نوں سینئر صحافیاں نوں بریفنگ دے دوران D G I S P R lieutenant general Ahmad شریف نے آکھیا، افغان طالبان پاکستان وچ دراندازی لئی دہشت گرداں دی سہولت کاری کردے نیں۔ خونریزی تے تجارت اکٹھے نہیں چل سکدے۔ افغان طالبان رجیم قابل تصدیق میکانزم دے تحت معاہدہ کرے۔ فتنہ الخوارج پاکستانی نیں تاں ساڈے حوالے کرن۔ 4 نومبر توں ہن تک 4910 انٹیلیجنس بیسڈ آپریشن کیتے گئے، 206 دہشت گرداں نوں جہنم واصل کیتا گیا۔ دہشت گردی دا حل نیشنل ایکشن پلان وچ اے۔ خیبر پختونخوا وچ نیشنل ایکشن پلان اتے عمل درآمد نہیں ہو رہیا۔ D G I S P R نے آکھیا، دہشت گرد تشکیل، سمگلنگ، غیر قانونی تجارت نوں روکنا کس دی ذمہ داری اے؟ نان کسٹم پیڈ گڈیاں خودکش حملیاں وچ استعمال ہوندیاں نیں۔ لکھاں نان کسٹم پیڈ گڈیاں تہاڈے صوبے وچ گھم رہیاں نیں، اوہناں نوں کنے روکنا اے؟ ہندوستان وچ خود فریبی دی سوچ رکھن والی قیادت دی اجارہ داری اے۔ بھارتی آرمی چیف دا آپریشن سندور توں متعلق بیان خود فریبی سوچ دا عکاس اے۔ D G I S P are the آکھنا اے، جیہڑے ٹریلر وچ ست جہاز ڈگ جان، 26 مقامات اتے حملے ہون، S-400 دی بیٹریاں تباہ ہو جان، انج دے ٹریلر اتے مبنی فلم ایہناں لئی ہارر فلم بن جاوے گی۔ سندور وچ ہوئی شکست اتے بھارت دے جھوٹے بیانات عوامی غم و غصہ گھٹ کرن دی کوشش اے۔ صدر مملکت آصف علی زرداری دا نیشنل ڈیفنس یونیورسٹی اسلام آباد دا دورہ، 27ویں نیشنل سیکیورٹی ورکشاپ دے شرکاء نال خطاب۔ شرکاء نوں کامیابی نال پروگرام مکمل کرن اتے مبارکباد دتی۔ صدر نے شرکاء دے قومی سیکیورٹی دے بارے آگاہی نوں مستحکم کرن دے عزم دی تعریف کیتی۔ باخبر قیادت، قومی ہم آہنگی تے یکجا پالیسی سازی دی اہمیت اتے زور۔ صدر نے فارغ التحصیل شرکاء وچ اسناد وی تقسیم کیتیاں۔ نوجواناں، بچیاں تے بھیناں نوں نصیحت کردا واں کہ قرآن نال رابطہ مضبوط رکھن۔ جس نے پاکستان نال غداری تے اپنی ذمہ داری ادا نہیں کیتی، اوہ عبرت دا نشان بنے۔ پاکستان نوں دو لخت کرن آلے نشان عبرت بنے۔ نائب وزیراعظم اسحاق ڈار دی اسلام آباد وچ نیوز کانفرنس۔ آکھیا، امت نوں اک ہور اتحاد پیدا کرنا ہووے گا، دنیا دی کوئی طاقت سانوں شکست نہیں دے سکدی۔ مختلف ملکاں دے دورے کیتے تے اجلاساں وچ شرکت کیتی۔ پنجاب دے 19 اضلاع وچ 1362 بس شیلٹرز بنان دا فیصلہ۔ بس شیلٹرز 45 توں 60 دناں وچ مکمل ہون گے۔ وزیر اعلیٰ مریم نواز نے ڈیڈ لائن دے دتی۔ پنجاب وچ زمین ہتھیان والے غاصباں دا انھا راج وی ختم۔ دو دیہاڑیاں وچ 1005 زمیناں دے کیس نمٹان the record. وزیر اعلیٰ پنجاب دی زیر صدارت پراپرٹی آرڈیننس دے مؤثر نفاذ تے جائزہ اجلاس۔ مریم نواز نے آکھیا، خواتین دے زمین دے کیسز اولین ترجیح تے حل کیتے جان گے۔ پنجاب وچ انگریزی زبان سکھان لئی پروگرام دا آغاز۔ حکومت، مخیر حضرات تے اداریاں دے تعاون نال پنجاب وچ تعلیمی انقلاب۔ شمسی توانائی نال چلن آلی لائبریریاں فعال۔ سینئر وزیر پنجاب مریم اورنگزیب آکھدیاں نیں، مریم نواز لئی اک اک سکول تے اک اک بچے دی تعلیمی بہتری اہم اے۔ وزیر اعلیٰ پنجاب the mission اے، ہر بچہ تے بچی تعلیم یافتہ ہووے، جدید ٹیکنالوجی دا ماہر بنے۔ جوا ایپس دی غیر قانونی پروموشن دے مقدمے وچ پیش رفت۔ معروف یوٹیوبر سعد الرحمن عرف ڈکی بھائی تے اہلیہ لاہور دی مقامی عدالت وچ پیش۔ عدالت نے ڈکی بھائی دے ساتھی ملزم سبحان دی بریت وچ درخواست خارج کر دتی۔ کیس دی سماعت 17 دسمبر تک ملتوی۔ فرد جرم لئی ملزمان نوں آئندہ سماعت اتے طلب۔ تن ملکی سیریز دا چیمپئن کون؟ فیصلہ اج ہووے گا۔ پاکستان تے سری لنکا شامی 6 وجے مد مقابل ہون گے۔ فائنل میچ دا ٹاس شامی 5:30 وجے ہووے گا۔ تے لاہور وچ Fight for Glory International Boxing Championship the final ٹاکرا۔ پاکستانی باکسر محمد وسیم ٹائٹل دا دفاع کرن گے۔ پاکستانی فالکن محمد وسیم تے تھائی باکسر وچ جوڑ پوے گا۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز اختتامی تقریب وچ مہمان خصوصی ہون گیاں۔ باکسر عامر خان آکھدے نیں، بین الاقوامی کھڈاریاں دے پاکستان آن نال مثبت تاثر اجاگر ہویا۔